الحمدللہ عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها صدقت يا رب العالمين وصدقت يا أرحم الراحمين ببركته إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين اللہ سونیا کرم کمامی اللہ سونیا کرم کمامی ماں نادینو جنت پہنچامی ماں نادینو جنت پہنچامی کر کے رحمت اتے نیمائے ہمیں گی کیڑی روتے نیمائے ہمیں گی کیڑی روتے ماں نادی نے وہ بھاگ لگایا لگایا مشکا پر پانی پوایا مشکا پر پانی پوایا لگے اگورا دے گچھے ایمائے ہمیں گی کیڑی روتے ماما دے تھی یادا ساتھ انوکا ماما دے تھی یادا ساتھ انوکا ماما دے پترادا ساتھ انوکا پچھل پاوے سارے انوکا پچھل پاوے سارے الوگا پر بینا کوئی نہ پوچھے میری اسٹیج کی زینت بنے نے میرے اسٹیج کی رونق بنے نے حضرت علامہ مولانا قاری بشارت صاحب بھی میری اسٹیج کی زینت بنے نے جناب حضرت علامہ مولانا قاری ولید
اشرف صدیقی صاحب بھی میرے اسٹیج دی زینت بنے نے علامہ قاری عبدالرؤف رضوی قادری صاحب بھی اسٹیج دی زینت بنے نے الحافظ و قاری شکیل بٹ صاحب تشریف فرمانے صوفی باصفا مولا دا فیض حاصل کرنا والی عظیم شخصیت صوفی وصفا روحانی شخصیت جناب صوفی محمد اسلم صاحب آپ تشریف فرمانے چودھری دلاور صاحب اسٹیج دی زینت بنے ہوئے نے کدا کدا نالما حضرات گرامی علامہ ثاقب شامی صاحب تشریف فرمانے میں تمام علماء کرام دے کرام تے تعظیم کر دیا ہویا چند معروضات پیش کرنی آنے میں پڑے آئے نیمائے ہمیں گی کیڑی روتے نیمائے ہمیں گی کیڑی روتے اجماع دی شان پی بیانے ہوندی بئی میرے تو پہلا میرے دل دے جانی میرے ہر دل عزیز شخصیت عظیم مداح رسول میرے بائی پیارے بائی اجاز الحق قادری صاحب نے بڑا سٹیج کرم کیتا ہے میں نو پہ انج لگتا ہے اللہ دی ذات نے اس سنا خانی دے صدقے دے نالے نہ دی ماں دی بخشت کر چھڑی یہ اللہ دے نبی دا کلام بڑی سونی زبان دے نال سونی آواز دے نال پیش کر کے اسٹیج دی دوبارہ زینت بن گئے نے حضرات گرامی اج جناب چودھری بشیر صاحب بھی راما ویکھ دے پے نے اج جناب چودھری حاجی فیض صاحب بھی راما پہ ویکھ دے نے چودھری اکبر صاحب بھی اپنی ماں دی راما پہ ویکھ دے نے چودھری الطاف گوہر صاحب بھی ماں دی راما پہ ویکھ دے نے چودھری کفیل صاحب جنہ دے کر دے اندر مان اے زندگی گزاری ہے اج ماں دیا راما پہ ویکھ دے نے تے یاد کر دے نے مائے آئے نی مائے تیریاں یاداں پیاں ستاندیاں نی ماں تیریاں یاداں پیاں تڑپاندیاں نی تے پرا دے گل لگ کے روئی جاندے اس ماں دیاں جو تھیاں بھی آئیاں ہون گیا اج دوترے پوترے بھی ماں دے آئے ہون گئے ہر ایک دی زبان جو آوازاں نکل دیا پیانے تے تھیاں پیاں روندیاں نے تے آکھ دیاں نی مائے تیرے جیوندیاں جدو آوندیاں سو تے ماں کو لاڈ لڑاندی سے ماں ساڈے نخرے اٹھانی سے نی مائے اج پوچھن والا کوئی نہیں اج ساڈا حال پوچھن والا اج ساڈے دکھڑے سننے والا کوئی نہیں حاجی فیض صاحب اپنے گھروں ٹر دے سن تے جناب چودھری کفیل صاحب دے گھر آ کے ماں دی زیارت کردے سی تے جناب علی اکبر صاحب بھی ہوندے سی تے گوانڈ تے رہن والے چودھری الطاف صاحب بھی ہوندے سی تے ماں دی زیارت کردے سی تے انہاں نو دل نو سکون ملدا سی اج ماں جدوں انہاں نو نظر نہیں آندی تے فورن انہاں دی نظراں تاجدار کھڑی شریف دی بارگاہ دے اندر ٹر جاندیاں نے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے فرماندے نے اوے اینے کی فرماندے نے میں کی بیان کرنا ہے میرے تو پہلا اجاز الحق قادری صاحب نے تے کمال کر چھڑے آئے ایمان تازہ کر چھڑے آئے میرے ویر نے میاں صاحب فرماندے نے کہ جناب دل بر ہوئے ہو جانی بچھڑن کہ کون روبے موڑے تھوڑا سب روگا بچوں روگ محمد تے جس دا نامی بچھوڑا قسم خدا دی اج ماں دی قدر پوچھنی ہوئے میرے بھائی حاجی فیض صاحب کو پوچھ لونا جناب چودھری الطاف گوہر صاحب کو پوچھ لونا میرے پیر
چودھری علی اکبر آپ دے کولوں پوچھ لو نا چودھری کفیل صاحب کول پوچھ لو نا حضرات گرامی ماما جدو ٹر جاندیاں نے ایک کلیجے پھٹ جاندے نے تے بندہ چکنا چورے ہو جاندا ہے ماں دعا منگدی ہے تے ماں دی دعا دے نال بندے تے ڈوبے بیڑے بھی تر جاندے بندے دا پٹھا پیار پیاندا پیا ہوے گھر دی دہلیز تے ماں دعا کر دی ہے انہاں دی ماں بھی دعاواں منگدی سی میرے پتر بشیر دی خیر ہوے میرے پتر علی اکبر دی خیر ہوے میرے پتر الطاف دی خیر ہوے میرے پتر کفیل دی خیر ہوے میرے پتر آجی فیض دی خیر ہوے اے ماما تانوں دعاواں دیندیاں رہیاں نے اج ماں دی دعاواں دا تانوں رنگ پیا نظر آندا ہے ہر پاسے تو ہر قوم دے لوگ ایتھے تشریف فرمانے ہر محلے بستی دے لوگ آئے نے انہاں بلندوں والا شاندار انہاں بچیاں نوجواناں تے بزرگاں نے بالخصوص مائی دے پتراں نے اہتمام کیتا تے رب نے ثابت کیتا جنہاں بچیاں نو ماواں دیاں دعاواں لگ جاندیاں نے ماما تے ٹر جاندیاں نے مگر فیض باقی چھڈ جاندیاں نے بڑی عظیم چیز ہے ماں دا مقام بڑا اللہ عرفہ مقام ہے تے میاں صاحب فرما دے نے میاں صاحب فرما دے نے سکے رکھ ہوئے ہرے نہیں ہوتے تے اینا ہریاں بھی سک جانا موئے بندے مڑ نہیں ہوتے لوگوں موئے بندے مڑ نہیں ہوتے بشیر صاحب موئی ماں مڑ نہیں ہوندی جے چودھری الطاف صاحب ماما مر جان واپس نہیں جے ہوندے تائیوں تے میاں صاحب فرما دینے کہ موئے بندے مڑ نہیں ہوندے تے اساں جیوندیاں بھی مر جانا اس مانو میرے رب نے شان دیتی ہے اللہ دا قرآن میں پڑھے آئے وَوَسَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا اللہ دا قرآن حملتہ امہ کرہا وَوَضَعَتہ کرہا اے ماں جنہیں تینوں اپنی ماں نے اپنے پیٹ دے اندر تینوں 9 مہینے وزن اٹھایا ہے کرہا وَوَضَعَتہ کرہا بڑی تکلیف نال تینوں پیدا کیتا ہے اللہ دی ذات نے فرمایا اے او ماں جس ماں دے نال اس نے سلوک کرندا میں رب کائنات نے آرڈر جاری کر چھڑے آئے جتھے میری عبادت کرنی ہے جتھے میری یاد منانی ہے ایک اماں نو راضی کرنا ہے دوجا ابے نو راضی کرنا ہے آج اس محفل دے اندر جی میں اللہ دے نبی دی جلوہ گری ہوندی ہے جتھے نبی دا ذکر کیتا جائے جس درد نال ساڑے پائی اجاز الحق نے کلام پیش کیتا ہے یقینی طور تے میرے سونے نبی دی جلوہ گری ہوئی ہوئے گی تائیوں تے انجدہ فیض تے نورانیت مل دیئے فرمایا جس محفل دے اندر اللہ دے نبی دا ذکر کیتا جاوے نبی آ جاندے نے رونق بنا جاندے نے میں کہا جس رونو یاد کیتا جاوے اور روح بھی آ جاندی ہے آج یقینی طور تے انہ دے ابا حضور انہ دے بابا جان نمبردار محمد حسین دی روح بھی آئی ہے تے انہ دی ماں جی دی روح بھی آئی ہے اے روح بھی ماں دی روح بھی ویکھ دیئے میرا کیڑا پتر پہ آیا سو بہاندہ پہ آئے میرا کیڑا پتر اے زاروں کے دار میرے غم دے اندر پہ روئی جاندہ ہے جتھے ماں اے پہ ویکھ دیئے اس ماں نو اے میں خبرانے کیڑے پتر نے میرے سالے سباب واسطے اللہ دا قرآن
قرآن پڑھا کے نبی دی نعت پڑھا کے اج لوکاں نو بلا کے اسٹیج سجا کے ختم پڑھا کے تے جناب والا لنگر پکا کے ماں نو یاد کیتا ہے۔ بالکل آخری گل 2 بجے دا ٹائم، لیکن اسی انشاءاللہ کوشش کریں گے جناب دا ذوق دیکھ کے یہ تہاڈی مہربانی ہے، تہاڈی شفقت ہے کہ تسی اکھاں چکھاں پا کے محبت نال اتنا طویل ٹائم لے کے بھی ساڈا ساتھ دے رہے ہو۔ حق اے بندا کہ تہاڈا پھر اور زیادہ احترام کر کے وقت دے دعا دا بھی اہتمام کر دیتا جائے۔ میرے نبی دی بزم شریف حضور پاک دا جلسہ مبارک ہے، حضور پاک دی محفل مبارک ہے، تے محفل کتھے ہے؟ مسجد نبوی دے اندر، سرکار دی مسجد نبوی، میرے مصطفیٰ دا شہر مدینہ، میرے مصطفیٰ دا ممبر رسول، مسجد بھی میرے نبی دی، ممبر بھی میرے نبی دا، شہر بھی میرے نبی دا، مسجد بھی میرے نبی دی۔ ایک ریکڑ اتنی بیٹری چارج کرنی بجلی دا بڑا رولا جے تھے، آکھو سبحان اللہ۔ عشق مصطفیٰ دی بیٹری چارج ہونی چاہیے، آکھو نا سبحان اللہ۔ حضور دی بزم سجیے، حضور دی محفل سجیے، صحابہ اکرام تشریف فرمانے، سرکار دی بارگاہ دے اندر ایک صحابی آگے، صحابی رسول آدھر عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اوہ گالے سنے آجے توجہ میرے والے، آج اسی چالیہ کرانے ہیں، 10واں کرانے ہیں، ٹینٹ شمیانے لانے ہیں، لنگر پکانے ہیں، تے کئیاں نو تکلیفاں ہوندیاں نے، فتوے دیندے نے، اے مسجد بنا لیندا، اے 5 بھرا نے جناب کوئی مدرسے دا تعاون کر لیندے، جنازہ کا بنا لیندے، لیکن کنے منع کیتا نہ بنایا کرو، لیکن اے بھی تے کرنا ضروری ہے نا۔ اے میں گل سمجھانے کا کیوں ضروری ہے؟ حضور دی بارگاہ سرکار دا جلسہ مبارک، صحابی آئے نے ہاتھ جوڑ کے عرض کرتے نے یا رسول اللہ یا حبیب اللہ، پتا چلیا نبی نو یا رسول اللہ اے آکھنا میری تیری گل نہیں، نبی دے یارہ دا نعرہ ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت، زندہ باد زندہ باد۔ علامہ اختر عثمانی صاحب، اللہ دے نبی دا دربار ہے، صحابی نے ہاتھ جوڑ کے عرض کہتی یا رسول اللہ، اللہ نے مال و دولت بھی دیتی ہے، اللہ نے مال و زر دا مالک بنایا ہے، اللہ نے زمینہ دیتیاں نے مال و دولت سونا چاندی ہر شے دیتی ہے، فرمایا ان کی چاہنا ہے، اپنے تے بھی آکھنا ہر شے دیتی ہے، تے چاندہ کی ہے؟ عرض کہتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سوال لے کے آیا کہ اے جڑا مال و دولت سونا چاندی زمین ہے، انہوں میں خرچ کیڑی جگہ کریں؟ علی ٹلی زبان اللہ کیے، خوش خوش بندہ چپ چپ بندہ تے بور لگدائے، چپ چپ بندہ تے بور لگدائے، خوش خوش ہووے تے ہور لگدائے، چپ چپ بندہ تے بور لگدائے، خوش خوش ہووے تے ہور لگدائے، اوے پوریاں 90 نیکیاں لبدیاں جے، سبحان اللہ تے کڑا زور لگدائے، جڑا علی بھی سبحان اللہ نہ ناکھے انہاں دا راتی اوکا چوری ہو جائے، انہاں دے آخدے سبحان اللہ۔ چپ چپ بندہ تے بور لگدائے، خوش خوش ہووے تے ہور لگدائے، پوریاں 90 نیکیاں لبدیاں جے، سبحان اللہ تے کیڑا زور لگدائے، سبحان اللہ۔ خود اگلی میں گل سناواں، کون سبحان اللہ۔ یا رسول اللہ مال خرچ کرنا چاہنا تے جگہ دسو کیڑی جگہ خرچ کراں؟ میرے نبی تو بعد کون جانن والا سی؟ میرے نبی دے علم تو بعد کیڑا علم سی؟ اوے اکل دی آنیا تو کہنا کہ کاند دے پیچھے دی خبر نہیں، میرے نبی نے کاند بھی بنائی ہے تے نبی دے صدقے بنائی ہے، تو بھی اگر نہ کرنا ہے۔ حضور نے فرمایا اچھا میں تینوں سوال دا جواب دینا، ادھر رب پہ ویکھدا سی، عرش والا پہ ویکھدا سی، میرے رب کائنات نے جدوں ویکھیا نا کہ میرے مصطفیٰ دا دربار ہے تے صحابی سوال لے کے آ گئے، میرے مصطفیٰ دے جواب تو پہلا اللہ نے فرمایا جبریل، ہاتھ جوڑے لبے کا رب جلیل، فرمایا جبریل ٹر جا، زمین تے ٹر جا، میرے مصطفیٰ نے جواب دینا ہی، میرے کملی والے نے مسئلے دا جواب دینا ہی، میرے مسئلہ میرے نبی سونے لجپال غیب
دنیا گزر جان دیا خبراں رکھن والے نبی دے جواب دین تو پہلا پہلا جبریل تو ٹر جانا تے میرے مصطفیٰ نو میرے کملی والے نبیاں دے سردار نو جا کے میں رب کائنات دا پہلا سلام دینا ہی پھر میرا پیغام دینا. میں مسئلہ دسیا کہ جتے اللہ دے نبی دا ذکر کیتا جائے اوتھے نبی پاک آ جاندے نہیں. کیویں آ جاندے نے؟ جویں رب چاہندا اوویں آ جاندے نے. اوے اگر ملک الموت ہر جگہ روح قبض کرنے واسطے ایک ٹائم سارے جا سکتا ہے تے میرا نبی بھی ایک ٹائم اپنے غلاماں دی محفل وچ جا سکتا ہے. جبریل آ گئے عرض کرتے ہیں یا رسول اللہ اللہ نے پہلے سلام دیتا جے اللہ نے پھر دیتا جے پیغام. پہلے دیتا جے سلام پھر دیتا جے پیغام. اللہ فرماندا جے کہ سونیا محبوبہ اج انہاں لوکاں نوں میں سبق دینا چاہنا جڑے لوگ آکھدے نے جنازہ گاہ بنا دیو. میں کہ بالکل بنایا کرو. جڑے کہندے نے جناب والا مسجد بنا دیو. میں کہ بالکل مسجد بنانی چاہیے. لوگ آکھدے نے مدرسہ بنا دیو. میں کہ بالکل بنانا چاہیے. لیکن میرے نبی نے اس مقام تے مسئلے دا جواب نہ مدرسے دی صورت دے اندر دیتا ہے نہ مسجد دی صورت دے اندر نہ جنازہ گاہ دی صورت دے اندر دیتا ہے. فرمایا اے بھی تے جائز نے اے بھی خرچ کریا کرو. لیکن دنیا زمین روح زمین تے مولا کائنات نے رب کائنات نے جڑا جواب پیغام دی صورت دے اندر دیتا ہے. فرمایا جبریل میرے کملی والے نو فرما دیو اے سوال کرن والیا تو سوال کیتا ہے میرا مال کس جگہ خرچ کیتا جائے تے میں دسنا ہے اللہ پہ دیندا ہے تے سب تو اعلی سب تو عرفہ سب تو افضل جڑا تیرا خرچہ ہے جڑا ماں تے خرچ کرنا ہے باپ تے خرچ کرنا ہے خرچہ سب تو اعلی ہے. فرمایا جڑا ماں تے خرچ ہو جانا جڑا باپ تے خرچ ہو جانا. آپے دیگ پکان نہیں ہوندی آپے جناب 2 کلو دے چاول تقسیم کرن دی استطاعت رب نے دتی کوئی نہیں. تے جڑا ساری زندگی ماں دے جنہیں 40 سال 50 60 70 80 سال جنی سال عمر ماں نے گزاری ہوندی ہے او ماں سینے نال لا کے جنہیں تیرے نال زندگی گزاری ہوے او دا 40 آ جائے تے نوجوان پتر جدوں رزق حلال وچوں جدوں ماں دا 40 کردے نے تے فوراً پیچھے فتویاں دے جناب لینا لگ جاندیاں نے. اے جی دنیا دا دکھلاوا ہو گیا. اے جی لوکاں نوں بلاندے نے کتھے لکھے آئے اے کتھے 40 لکھے آئے. میں کہا تم ہی تے جمن ہویا تیرا جمن ہونا کتھے لکھے آئے ہر گل تے کتھے لکھے آئے. میں کہا 5 نمازاں نے او 5 نمازاں دی رکعتاں نے مینوں قرآن چوں کڈ کے دکھان کتھے لکھی ہیں. ہر شے قرآن دا حوالہ دیو جی فلانا حوالہ دیو جی. او میں کہا چپ کر جا میرے کملی والے لاجواب نبی غیبدان نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگو میری ماں زندہ ہوندی کاش میری ماں میرے نبوت دا تاج ویکھ دی نبیاں دا سردار بنیا ویکھ دی. میری ماں اس کائنات تے نبیاں دا امام الانبیاء نبیاں دا سردار ویکھ دی تے پھر مقام اے ہوندا میں نبیاں دا سردار بن کے نبیاں دا امام بن کے عشاء دی نماز پہ پڑھدا ہواں تے میری ماں مینوں آواز دے کس ٹائم جدوں محمد عربی اے نماز دی صورت دے اندر ایک اللہ دا قرآن سورت فاتحہ بھی پڑھ لئی ہوے اور اللہ دا قرآن پڑھن تو بعد اگلا سفر جاری ہوے تے ماں آمنہ کہے تنادی یا محمد سبحان اللہ ماں کے یا محمد تنادی یا محمد. عشاء دی نماز پہ پڑھدا ہواں سورت فاتحہ پڑھ لئی ہوے رب دا قرآن پڑھ لیا ہوے ماں مینوں آواز دے یا محمد تے میں عشاء دی کفتہ دی نماز رب دا فریضہ چھڈ دیواں تے ماں دے قدماں دے اندر حاضر ہو جاواں. سبحان اللہ.